ڈھڈ درد پوندا اے۔ او لعنت پوی، کیوں ہسدا بیٹھا ایں؟ او میں تاں تینوں ویکھ تے ہسدا بیٹھا ہاں۔ کٹیا، اج خوش ایں، خیر اے؟ او مامے میرے ویزا بنوایا، میں دبئی ویندا پیاں کل۔ دبئی ویندا پیا؟ دبئی ویندا پیاں۔ او لعنت پوے۔ او تینوں کوئی گھروں باہر راہ نہیں دیندا تے توں آہدا میں دبئی ویندا پیاں۔ او دبئی میں وگ وینے۔ تے کیا کم کرنا؟ او میری نوکری لگی اے کتے نواونے نوں۔ بھائی نوا لئی تے کتے دھویندا ودے۔ او نہیں نہیں، اتھوں دے ہور کتے نیں۔ اچھا۔ او نہ ٹینشن لے، کتے زیادہ ہو گئے نا، تینوں میں سڈا لیساں۔ تیرے کم تے خنزیرا، تمیز نال بہہ۔ او دبئی ویندا پیا نا، تے بندر عید بنے، مینوں بھل نہ ونجیں۔ او میں تینوں کوئی نہیں بھلنا۔ ہاں۔ ویندے آئے میں تیرے واسطے کئی او شے گھلنی اے نا گفٹ اچ۔ ہاں۔ پوری زندگی تینوں بھلسی نہیں۔ ہر مہینے دی استاد تیری اتھے دیہاڑی، خرچہ تیرا آمدا راہسی میرے طرفوں۔ او مینوں پتہ اے۔ ٹینشن نہیں لونی۔ کٹیا، توں میرا شاگرد حلالی ایں۔ میری گل سن لے۔ ہن ایہہ گل بشیرے نوں نہ دسیں۔ او بشیرا اگے ہے میرا دشمن۔ بہرحال، او ویسے ہی اپنی گینگ دا دشمن اے، توں اونوں نہیں دسنا۔ تے توں چپ کر تے آ، جے اونوں پتہ لگ گیا کوئی گیم نہ پٹھی تھی ونجے۔ ہاں۔ شاباش میرا پتر۔ اچھا، گھل آئی نا میں انہاں نوں دبئی۔ ہن کٹا دبئی ویسی۔ ہاں، مینوں بشیرا گھوٹو آہدن۔ ایہہ دبئی ویسی تے اینوں ونجن ہی کوئی دیسی؟ ہاں، ایہو جہی پھرتی ماراں، ایہو جہی پھرتی ماراں۔ او ایدے تے ایہہ ایدے، انہاں دے بتھاڑ ہی ویکھ، انہاں دے خواب ہی ویکھ۔ ہاں، واہ واہ، او جیہڑا کٹا ودا کٹا، اونوں کہ واٹو بھاجی کوئی نہیں دیندا۔ تے آہدا میں اودے ویساں تے نوکری، جنے کتے نہ ویساں۔ ہاں، سنا نکا، پڑھائی ٹھیک ہوندی پئی اے؟ اللہ دا شکر سائیں، ٹھیک ہوندی پئی اے۔ اچھا۔ جی۔ توں ایں ساڈا نکا بھرا، جی۔ ٹھیک اے نا؟ ابے مردیاں باقی آکھیا اے کہ اونوں تساں پڑھاونا، لکھاونا، اوہدی چنگی جاہ تے نوکری لواونی اے۔ جی۔ اساں تیرے تے پئے محنت کریندے، تینوں خرچے دی کوئی کمی اے تاں دس۔ نہیں، نہیں، کوئی خرچہ۔ کوئی شے تینوں ضرورت اے تاں دس۔ ہاں۔ اساں حاضر آں۔ ٹھیک اے۔ باقی پڑھائی کیویں ویندی پئی اے؟ ٹھیک ویندی پئی اے سائیں۔ اچھا۔ ٹھیک اے، اچھا وقت۔ جی۔ ٹھیک اے۔ گزارا ہوندا پیا اے۔ جی۔ چلو ٹھیک اے، ہور کوئی حال سنا؟ کوئی پریشانی تاں نہیں، کوئی چھیڑ چھاڑ تاں نہیں کریندا تیرے نال؟ نہیں، نہیں سائیں، ایسا کچھ نہیں۔ ادھر ویکھیں، مال بھکھا کھلوتا اے۔ کیا کریندا رہیا ہن تائیں؟ او سبی دے منہ والیا، ویکھیں نا پروں، اتنی اتنی گابر مال دے اُتے چڑھ گئے، نہ کدی دھوایا اے، نہ کوئی اوہدی مال دی کوئی سند دی جناب جاہ بنائی اے، نہ پھوڑا مارے کدی، میں اونوں پٹھے باڑا، کوئی اوہدی بندری شندری صاف کر کے گھتاں، سارا تاں مال بھکھا کھلا۔ سردار صاحب، میرے کلے بندے کولوں نہیں ہوندی۔ تساں جیہڑے دو ڈور ہور لے آندے نا، میرے کولوں ہن نہیں ہوندی کلے بندے کولوں۔ کوئی ہک ادھا نوکر بیا ودھا لو۔ او چبلا، سانوں ہی پتہ اے تیرے کول نہیں ہوندی۔ اساں کریندے پئے آں بندوبست۔ ایویں بئے بندیاں دا بندوبست کر۔ او بھائی، ایہہ گل سن، ایہہ بھرا ساڈا آیا بیٹھا چھوٹا۔ ہاں۔ اینوں اج گھلینے آں، اتھے دو بندے دی ڈس پئی اے۔ اچھا۔ انہاں بندیاں دا پتہ کرینے آں، انہاں دے نال کوئی چنگی مکدی اے نا تنخواہ دی، ہاں، ہاں۔ تے نال کھرلینے آں ایہدے۔ نہیں، نہیں، ایہدا سانوں پتہ اے، ہاں، ایہدے کولوں نہیں ہوندی۔ جی ہاں، میرے کول کلے کول نہیں ہوندی۔ جڈن میں آیا وی نا گھروں، موٹا تازہ وی، روٹی مینوں تساں کڈاں راج تے نہیں دتی۔ دیکھو صحت میری دیکھو کیویں ہو گئی اے۔ توں آہدا پیا مینوں روٹی کوئی نہیں ملدی اے، مینوں دس 20 مجھیں تیرے کول کھلوتیاں۔ او عمران ہی رات جیہڑا نا دودھ پیونا آیا، آہدا میں تاں ملیا کوئی نہیں، جنے نوکر ادھا پیتی ویندا۔ تے توں آہنا اجے تے میں کمزور ہویا وینا۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او لڑدے کیوں بیٹھے ہو؟ حال ہے باؤ بشیر؟ خیر ہے، خیر ہے۔ او ٹھیک ہے، لڑدے کوئی نہیں سے بیٹھے۔ ایہہ نوکر رکھیا سے، ایہہ پیا تھک، ایہہ آہدا کوئی دو نوکر ہور مینوں لے دیو۔ او بابا بشیر، سانوں دو نوکر چاہیدے نیں۔ گل سن میری، اج کل کیہڑی شے مشکل ہے؟ ہاں؟ تہانوں بندے چاہیدے نیں، تہانوں بندے آ دینے آں۔ او میں تہانوں دو بندے آ دینا۔ او بابا، جو ایہو مرنا کڈھے نا، تے میں ٹھیک ہوساں۔ او یار، اوہو تاں کریندا بیٹھا۔ بندے کدن آ دینا؟ اج لے آنے۔ بندہ میں تہانوں آ دینا۔ با ہنے آوارہ۔ 5000 ایڈوانس تہانوں دیونا پوسی۔ تے کم بیشک ٹبے نال کروایا۔ جیویں دل آکھے اونجے کم کر۔ 5000 ہی میں تاں لیندا پیا۔ انہاں دا ماں پیو ہے غریب۔ تے پیسے دی انہاں نوں لوڑ ہے۔ میں 5000 انہاں نوں دیساں۔ او چھوہر تہاڈے کول کم کریسن تے او ناں میرا لیسن۔ ہاں، او آکھسن بھئی سانوں بشیرے گھوٹو گھلیا۔ ٹھیک ہے، او ہن تہاڈے ذمے، کم انہاں دے کول تساں ٹمبیاں نال کراونا۔ او ہن آلسی جیہے، کرنا انہاں کوئی نہیں۔ او میرا کم ہے، میں انہاں دے کولوں ٹمبیاں نال کم لئیساں۔ او دیو 5000، ہاں، تے میں انہاں نوں گھلاں ہنے۔ اے لے پیسے نیں۔ اے لے، ہنے بندے گھل۔ اے ہنے بندے میں جلدی۔ میں ہنے گھلیناں، ہنے، ہنے۔ ہاں، ہنے لا۔ جلدی آویں۔ اے تاں 5000۔ گیݨی لا۔ او بابا بشیر، او گھلیں جلدی جو اے بندہ اج پوئیوں کمزور ہویا بیٹھا ہے۔ او پورے نیں، پورے نیں 5000۔ پیسے جو لئی کھلا تے میں بندے نہ گھلیساں؟ ہاں، لازمی بندے۔ اے ہنے گھلیناں، گھلیناں، ہنے، ہنے۔ جلدی، جلدی۔ ٹینشن نہ لے توں۔ گھوٹو آہندا پیا، بشیرا چپ کر، اینوں نہیں دسنا۔ نکل کلی۔ چپ کر۔ کیا حال ہے سائیں؟ آئے خیر ہے، خوش ودا ہے؟ ہسدا ودا، خیر تے ہے۔ او یار، میرے دوست دی خیرات۔ اچھا۔ ہاں نا؟ ہاں۔ آ ویہندا پیا۔ راجا ہے یار توں۔ راجا، ہاں۔ میں تاں نا، گل سن میری۔ ہاں۔ توں تے خوش ہو کے ویندا ہے۔ تینوں پتہ ہے، خیرات ہووے، ختم ہووے، چمکیلا ثواب سمجھ تے کھادا، دل نال میں نہ ہے کیتے۔ توں چھڑیندا ہی نہیں۔ ہاں۔ دیگاں تے میں ویندا چمکیلا۔ توں چھوڑ ساری نا۔ کتھے پئی؟ آ ویہندا پیا۔ ہاں۔ اتھاں ہی ونجنا ہی نے۔ او کیہڑی بہن ہی کھڑی ہے؟ ہاں، تے انہاں نوں پتہ کی آکھنا؟ ہاں۔ اونوں آکھو سانوں بشیر گھوٹو گھلیا۔ اچھا۔ تے وت تہاڈیاں خدمتاں تے نوکریاں۔ اساں ہنے گئے اوتھے۔ ہک منٹ، توں چھوڑ تے سہی، ٹھیک ہے؟ ہاں، ٹھیک ہے، ہاں۔ آؤ۔ اوئے، سامنے تنگاں شنگاں وچھائی بیٹھے۔ خیرات وڈی لگدی ہے یار۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ٹھاک ہی وے مہر صاحب؟ سائیں، سانوں بشیر گھوٹو بھیجا ہی۔ اچھا، بشیر تہانوں بھیجا ہے؟ جی جی، سانوں بھیجا جی۔ بندے تاں ٹھیک ہو تساں؟ جی جی، ٹھیک ٹھاک ہے، الحمدللہ۔ خیر، خیر۔ تے گالھیں تاں تھیندیاں رہندین۔ جی ہاں۔ روٹی شوٹی منگا لو۔ ہاں ہاں، او پہلے ہی سانوں دس گیا ہے۔ ہاں۔ تے آؤ۔ خیر، خیر۔ چلو، چلو، داتریاں چاؤ تے بھانے، تینوں اتھے روٹی کھوائینے آں۔ تے بھائی جان، تھائیں روٹی منگا گھنو، بھانے ضرور ونجنا ہے۔ او بشیر گھوٹو لے گیا ساڈے کولوں 5000 روپیہ۔ ہاں۔ ایڈوانس 2 مہینے دا۔ ہاں۔ ٹھیک ہے نا؟ اتھے تہاڈے کولوں مجھی دی کراونی سے بھانے، چلو۔ ہیں؟ کٹیا دیکھ لے میرا پتر، دبئی 2 مہینے دے پیسے لے گیا ہے۔ میں تاں سویرے دبئی وینا ہئی۔